مگر آ کے نمازاں بھی پڑھتے ہیں تو باہر جا کے مذاق بھی اڑاتے ہیں، مگر آ کے نمازاں بھی پڑھتے ہیں تو باہر جا کے جناب والا گلاں بھی کرتے ہیں۔ قرآن اٹھاؤ نا، اپنے کولوں گل نہیں کرتا، پہلا سپارہ شاید کئی بندیاں نو یاد ہوئے، وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا، جدو ملتے ہیں ایمان والے تو آتے ہیں اسی ایمان والے ہاں۔ وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ، جدو وکھرے ہوندے نے اپنے شیطاناں وچ جا کے، قالوا، پھر کی کہندے نے اِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ، اسی تے مذاق کرنے ہاں، اسی تے تمسخر اڑانے ہاں۔ لیکن اللہ فرماندا ہے اللہ یستہزئ بہم ویمدہم فی طغیانہم یعمہون، پریشان نہ ہوو، تسی رب نال مذاق کر ہی نہیں سکدے، رب نے تے تہاڈا مذاق بنا چھڑیا دنیا دے اوتے، اللہ نے تہاڈا مذاق دنیا دے اوتے بنا چھڑیا۔ نبی پاک دے پیچھے نمازاں پڑھدے نے، لیکن منافقت نہیں دل دے وچوں جاندی پئی۔ اللہ فرمایا سونے اج انہاں نو کڈ باہر، تے پھر حضور نے کھڑیا کیتا، قم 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 فلاں بن فلاں فلاں بن فلاں فلاں بن فلاں، کھڑا ہو جا، چل ادھر۔ ظاہری طور تے صحابہ پتہ کی فرماندے نے، غور کریا جے، اے جناب ابو بکر صدیق کھڑے نے تے نال او بندہ، اگے عمر فاروق کھڑے نے نال او بندہ، اگے حضرت عثمان غنی کھڑے نے نال او بندہ، اگے مولا علی کھڑے نے نال او بندہ۔ تے جدو نبی پاک نے کھڑیا کیتیا نا تے صحابہ اکرام ویکھدے رہ گئے کہ اے منافق سن، اے تے ساڈے وچ کھلو کے نمازاں پڑھن والے نے، اے تے ساڈے نال کھلو کے کلمہ پڑھن والے نے، اے تے ساڈے وچ کھلو کے تسبیح و تحلیل کرن والے نے، ایڈیاں ایڈیاں لمبیاں داڑیاں ہیں۔ اس واسطے کسی نے کہا سی کچھ داڑیاں نہیں تے کچھ چاڑیاں نہیں تے کچھ لام ہواتا ساڑیاں نہیں، ساریاں داڑیاں بھی نہیں ہوندیاں تے سارے امامے بھی نہیں ہوندے، دستار کی ہر تار کی تحقیق ہے لازم، ہر صاحب دستار قابل تعظیم نہیں ہوتا۔ بات سمجھ آئیے تو کہو سبحان اللہ۔ ہاں ہاں، ہر بندے دی داڑھی تے امامہ ویکھ کے ایویں نہ چک جایا کرو، پہلے ویکھیا کرو ادا عقیدہ کی ہے، پہلے ویکھیا کرو کہ جناب والا اندر دا کس طریقے دے نال ہے، پہلے دیکھیا کرو کہ کیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اوتے ایمان کس طرح دا لے کے آیا ہے، پہلے چیزاں دی تحقیق کریا کرو۔ حضور نے کھڑا کیتا، فرمایا فلاں بن فلاں فلاں بن فلاں فلاں بن فلاں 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 فلاں، جس وقت کھڑے ہو گئے صحابہ حیران رہ گئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا نکل جاؤ ایتھوں، تہاڈا ایتھے کوئی کام نہیں ہے گا۔ عرض کی یا رسول اللہ، اے تے ساڈے وچ کھلو کے نمازاں پڑھن والے، میرے آقا نے فرمایا اے تسی نہیں جان دے، میں جاننا وا، رب نے مینوں علم عطا فرمایا، نماز بھی مگر پڑھ دے سن تے باہر جا کے شیطانیاں بھی کر دے سن، باہر جا کے شیطانیاں بھی کرتے سن۔ اج بھی کچھ لوگ ہوندے نے مگر پڑھی بھی جاندے نے، وہ پیر سید فیض الحسن شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آلو مہار شریف والے، اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے، بڑا پائے دا سید گزرے ہے تے عالم دین۔ آپ اکثر دعا دے وچ فرماندے ہوندے سن، یا اللہ جڑے میرے مگر پڑھ کے گئے نے انہاں دے شر تو مینوں بچائی۔ کادے واسطے جناب، جے کتے مگر پڑھ بھی لینی ہے تو دوجا جناب باہر جا کے آکھنا آ مولوی نہیں چنگا، آ مولوی چنگا ہے انہیں انہوں بدلو جی پرا، یہ کوئی طریقہ کار نہیں۔ پر تو جاندہ نہیں، اج جناب پیڑا جہا بندہ ہوئے صدر دی کرسی تے بیٹھا ہوئے تو وہ دے سامنے گل کر سکنا، پیڑا جہا بندہ ہوئے وزیر اعظم دی سیٹ دے اوتے بیٹھا ہوئے تے تو جناب انہوں گل کر سکنا، کر کے بخا ہم انہوں جے ساری عمر تیرا پتہ بھی لگ گیا سائیاں کتھے سٹھیا تے کتھے نہیں سٹھیا تے مصطفیٰ دی سیٹ تے کھلون والے نو تو ایویں ہی سمجھ لینا، نبی پاک دے مسلے تے کھلون والے نو تو ایویں ہی سمجھ لینا نائب مصطفیٰ ہے، کہو سبحان اللہ، نائب مصطفیٰ ہے، نبی پاک دا نائب ہے تے حضور نے خود کھلا رہا ہے۔ ایک گل میں بڑی ذمہ داری نال عرض کرنا وا پیا، اج کچھ امام صاحبان ہوندے نے نا جنہاں دی ڈیوٹی لگدی ہے مسجد دے اندر نمازاں پڑھان دی، تے بعد دے اندر جس وقت نمازاں پڑھان تو ڈیوٹی ختم ہو جاندی ہے تے پریشان ہوندے نے۔ میں یہ بڑی ذمہ داری نال بات عرض کرنا، جنی دیر تک سائیاں قبول کیتا ہے انی دیر تک پڑھائی ہے۔ ہاں ہاں، کسے دی کی جرت ہے جناب امام چن سکے، کسے دی کی جرت ہے جناب وہ کہے کہ آؤ جی تسی ساڈی امامت کرواؤ، نہ تو نہیں چندا پیا، سائیں چن دینے پہ، جنہ دا مسلح ہے جنہ دا ممبر ہے وہ چن دینے پہ، انہاں نو پتہ ہے دے اتے کون قابل ہے۔
انہوں پتا کون قابل ہے تے اسا انہوں کھلارنا ہے جنہ چر سائیاں کھلارنا ہے انہ چر کوئی مائی دا لال ہٹا نہیں سکتا تے جدو سائیاں ہٹا دینا ہے پھر کوئی مائی دا لال کھلار نہیں سکتا ہاں تو اس واسطے حضرات گرامی عرض